اسلامی وظائف اور اسلامی معلومات کے لیے ہمارے اس چینل کو سبسکرائب ضرور کر لیں، بیل آئیکن کو لازمی پریس کر لیں تاکہ ہمارے ہدی للناس چینل کا ہر نیا آنے والا ویڈیو آپ کے موبائل میں بآسانی آپ تک پہنچ۔ فرمایا انہاں تے میں راضی ہاں، میرے تے گج کے بولو اے میرے تے راضی نے۔ اور میں نا بڑی محنت کوشش کر کے اے رضی اللہ عنہم دے تحت چند کلمات میں اپنی طرفوں لکھے صحابہ دی مدح سرائی دے اندر، اور میں لکھیا ذرا سننا۔ صحابہ کیتا راضی رب نو تے رتبہ بلند ملیا۔ یہ الحمدللہ میں آپ ہی جوڑے۔ او صحابہ کیتا راضی رب نو تے رتبہ بلند ملیا، رضی اللہ عنہم والا درجہ ملیا۔ صحابہ کیتا راضی رب نو تے رتبہ بلند ملیا، رضی اللہ عنہم والا درجہ ملیا۔ اور دنیا اندر رب نے انہوں جنتی آکھیا، دنیا اندر رب نے انہوں جنتی آکھیا، جنتی آکھیا نالے ہم الفائزون آکھیا، اولائے ہم الراشدون کیا، نالے التائبون العابدون کیا۔ او لغزشاں خطاواں تھی، او لغزشاں خطاواں تھی، معافی والا پروانہ ملیا، رضی اللہ عنہم والا درجہ ملیا۔ تسی بھی کہہ لو، اور رضی اللہ عنہم والا درجہ ملیا۔ تے سنو، او نبی دے سنگی ساتھی نالے غمان دے ساتھی نے، نبی دے سنگی ساتھی نالے غمان دے ساتھی نے، سفر حضر دے ساتھی نالے او جنگان دے ساتھی نے، تائیوں روحا ماؤ بینہم، او تائیوں روحا ماؤ بینہم والا خطاب ملیا، رضی اللہ عنہم والا درجہ ملیا۔ او گھر بار چھڈے نالے ہجرت کیتی ہے، گھر بار چھڈے نالے ہجرت کیتی ہے، بدر احد نالے حنین کیتی ہے۔ انہاں دتیاں نے جانا، انہاں دتیاں نے جانا تائیوں جنتی مقام ملیا، رضی اللہ عنہم والا درجہ ملیا۔ او انہاں پڑیاں نے مازاں نالے جہاد کیتے نے، انہاں پڑیاں نے مازاں نالے جہاد کیتے نے، دتیاں زکاتاں نالے مال دیتے نے، اے دتیاں گوائیاں قرآن، اے دتیاں گوائیاں قرآن، تے رتبہ بلند ملیا، رضی اللہ عنہم والا درجہ ملیا۔ صحابہ کیتا راضی رب نو تے رتبہ بلند ملیا، رضی اللہ عنہم والا درجہ ملیا۔ میرے ویر میرے برادر، رب اپنے نبی دے یاران دوں قدم قدم تے او میاں رضی اللہ عنہم ورضوا عنہ کہہ رہے ہیں۔ اللہ اعلان کر رہے نے، اے نبی دیو یارو تسی میرے دے راضی تے میں تو اڈے دے راضی۔